بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجک یا ایھا النبی قل لأزواجک إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما مرشد میرے دی سنو نشانی تے یارو موڈے کمبل کالا داغ دلان دے تھو دیندا اے اے سونا کالیاں زلفاں والا ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر ہے درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام کل سید الرسل امام الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہون تو بعد حضرات اللہ دی ذات دا بہت بڑا احسان اور مالک دا شکر ہے کہ جس رب کائنات نے اس پرفتن دور دے اندر بھی سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائے دعا کرو اللہ ساڈا آنا سننا سنانا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔
حضرات، سیدنا حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک جنیاں عورتاں اس دنیا تے آئیاں نے یا آن گیاں، ان ساریاں عورتاں دے وچوں سب تو آلہ، سب تو عرفہ، شان، عظمت، مقام، رفعت اگر کسے دی ہے تے او میرے نبی دیاں ازواج مطہرات، انہاں دی شان تے عظمت تے مقام تے رفعت ہے۔ ازواج مطہرات دے وچوں سب تو زیادہ شان، عظمت، مقام اور رفعت اگر کسے نو حاصل ہے تے او ایک کوئی ہستی ہے جنہ دا نام نامی، اسم گرامی سیدہ طاہرہ، مطہرہ، محدثہ، مفسرہ، مفکرہ، مفقہہ، سیدہ میرے محبوب دی محبوبہ جناب سیدہ عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ہے۔ حضرات، ایک ماں او ہے جن نے مینوں جنم دیتا ہے، ایک ماں او ہے جن نے تھانوں جنم دیتا ہے۔ اس ماں دی شان، اس ماں دی عظمت، اس ماں دا مقام جڑا ہے بڑا عظیم ہے، بڑا بلند ہے۔ ایک ماں او ہے جن نے اپنی بیٹی دے کے تیرا گھر بسایا، اس ماں دی شان بھی بہت زیادہ ہے، اس ماں دی عظمت تے مقام بھی بہت زیادہ ہے، لیکن لوگوں آج اس ماں دا میں ذکر کرنا چاہنا جس ماں دا تعارف میں نہیں کروایا، جس ماں دا تعارف تو نہیں کروایا، بلکہ خود رب دا قرآن تعارف کروا رہی ہے، عرشاں والا رب رحمان تعارف کروا رہی ہے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ فِي كِتَابِ اللَّهِ۔ لوگو حقیقی مانو اف تک نہیں کہنا، فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ حقیقی مانو اف کہیں گا رب ناراض ہو جائے گا، اور اگر روحانی مانو اف کہیں گا دنیا بھی برباد ہو جائے گی، کل قیامت والے دن عرشاں دا رب جہنم دا بالن بنا دے گا۔ کون؟ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ میں پچھلے جمعے دی اندر بھی یہ بات کر چکے ہاں کہ اللہ دی ذات نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب سونیا اپنی ساریاں بیویاں نو جمع کرو۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا میں جڑے انہاں تے اعتراض ہو چکے نے جا جڑے اعتراض ہونگے جا ہو رہے نے، میرا دل کر دے میں سارے تو دیواں، صاف کر دیواں، انہاں نو مٹا دیواں، لیُذْہِبَ عَنْکُمُ الرِّجْسَ، انہاں ساریاں نجاستاں نو میں لے جاواں۔ اللہ فرماندے نے میرے محبوب سونیا اپنی ساریاں بیویاں نو جمع کر، انہاں تے میں چادر تطہیر دینا چاہنا، انہاں ساریاں نو میں پاک کرنا چاہنا۔ کیوں؟ وجہ کی ہے کیوں؟ تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے، کائنات دیو لوگو
جیویں آمینہ دا لال پاک ہے ایویں آمینہ دے لال دیاں بیویاں بھی فرمایا انما یرید اللہ محبوب سونیا میرا دل کر دے توجہ کرے اجے میری بات دی طرف فرمایا محبوب سونیا میرا جی کر دے میں ارادہ کر لیے کس چیز دا کہ جیڑیاں انہاں تے نجاستاں سٹیاں گئیاں نے جیڑیاں انہاں تے بہتان بازیاں کیتیاں گئیاں نے دل کر دے ساریاں تو دیواں صاف کر دیواں محبوب سونیا انما یرید اللہ میں رب نے ارادہ کر لیے اللہ اے مسجد توحید والے جمیل آباد والے پوچھ دے نے ربا جیڑا تو ارادہ کرنے کیا او ارادہ کر کے پھر انہوں پورا بھی کرنے کہ نہیں کردہ اللہ فرماندے نے دنیا دے لوگو تسی میرا قرآن اٹھاؤ پڑھو قرآن تو انہوں پتہ چل جائے گا کہ میں جڑا ارادہ کرنا پھر اس ارادے نو پورا بھی کرنا ہاں آئیے ذرا رب دا قرآن دیکھنے ہاں رب دے قرآن دا مطالعہ کرنے ہاں کیا میرا رب ارادہ کر کے ارادے نو پورا کر دے کہ نہیں کردہ آئیے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہی آئے اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دو باتاں یاد رکھنی ہیں جدو بھی نبی دا نام ہے تو درود پڑھنا ہے اور دوسری سب تو زیادہ جڑی ضروری بات ہے جدو بھی اماں جی عائشہ دا نام آئے تو کی کہنا ہے کہو رضی اللہ تعالی جدو بھی نام لوا فوراً بنا کیا تو انہوں کہنا چاہیے رضی اللہ تعالی عنہا آئیے میری بات دی طرف توجہ کرے آجے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہی ہے اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب سونے اعلان فرما دے اللہ فرمان دے نے میں رب نے ارادہ کیتا ہے کہ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو آگ چو بچانا ہے آگ چو بچاندہ ارادہ میں رب نے کر لے آئے پھر کس طرح میں ارادہ پورا کیتا ہے فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم اللہ فرماندے نے میں ارادہ کر لے آئے جناب اسماعیل نو چھری تھلوں بچانا ہے میں ارادہ کس طرح پورا کیتا ہے اٹھائیے قرآن اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے آئے فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرمان دے نے میں ارادہ کر لے آئے جناب یونس نو مچھلی دے پیٹ چوں بچانا ہے میں ارادہ کس طرح پورا کیتا ہے فرمایا وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ
اللہ فرماندے نے میں رب نے ارادہ کر لیا ہے کہ جناب موسیٰ نو پانی دیاں لہراں چوں بچانا ہے۔ تے کس طرح میں ارادہ پورا کیتا ہے؟ اٹھائیے قرآن، فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي۔ آؤ میں گل مکدی مکا دیواں، اللہ فرماندے نے میں ارادہ کیتا ہے کہ آمینہ دے لال نو آسمان دیاں سیرہ کروانیاں نے۔ میں کس طرح ارادہ پورا کیتا ہے؟ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ فرمایا ستے رین صدیق فاروق ہوری تو فلکات آ جا چپ کر کے۔ ایک دفعہ پھر کہو خدا دی قسمیں قرآن دا مطالعہ کریے نا، ایک ایک چیز میرا رب کھول کھول کے بیان کر رہی ہے۔ اللہ فرماندے نے میں جڑا ارادہ کرنا پھر اس ارادے نو پورا کرنا۔ اللہ نے میرے نبی نو آسمانہ تھے بلانا ہے تے کس طرح ارادہ پورا کیتا ہے؟ مولانا نے نقشہ فٹ کر کے رکھ دیتا ہے۔ مولانا کہندے نے ستے رین صدیق فاروق ہوری تو فلکات آ جا چپ کر کے براکتے چڑھ لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے۔ اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی تے اکھاں چک چک ویندے نے سارے نبی پیاری شکل دکھا جا چپ کر کے۔ اگلی بڑی پیاری بات ہے، کہندے نے لہجہ توفہ پاک نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا میرے حوراں تے ملائکاں سکھ دینی دو رکعتاں پڑھا جا چپ کر کے۔ اللہ فرماندے نے میں جڑا ارادہ کر لینا ہے میں پھر اس ارادے نو پورا کر کے دکھانا ہے۔ فرمایا میرے محبوب سونیا میں ارادہ کر لیا ہے لیذہب عنکم الرجس اہل البیت، جیڑیاں انہاں تے نجاست سٹیاں گئیاں نے جا سٹیاں جان گیاں جا جیڑیاں سٹیاں جا رہیاں نے میں انہاں ساریاں نو صاف کرنا چاہنا تے میرے رب نے پھر کس طرح صفائیاں کیتیاں نے؟ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماندے نے میں انہاں تے چادر تطہیر دے دیتی ہے۔ آؤ لوگوں میری بات دی طرف توجہ کرے آجے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون اماں جی عائشہ؟ خدا دی قسمیں اتنا خوش قسمت خاندان ہے نا، باپ ابو بکر بھی صحابی، ماں ام رومان بھی صحابی، بہن بھی صحابی،
بھائی بھی صحابی، بھتیجا بھی صحابی، دادا بھی صحابی، بھانجا بھی صحابی، دو پھپھیاں او بھی صحابی، اللہ اکبر کبیرہ، سارا خاندان صحابی تے خود صحابی رسول بھی نے، زوجہ رسول بھی نے تے ام المومنین بھی نے۔ اے شرف، اے مقام، اے عظمت، اے رتبہ اگر ملیا ہے نبی دیاں بیویاں دے وچوں تے سیدہ عائشہ نو ملیا ہے۔ اے عظمت عطا کیتی ہے تے اللہ نے سیدہ عائشہ نو عطا کیتی ہے۔ آؤ میں دسنا چاہنا کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ لوگو یہ بات بتانے والی تو نہیں، سارے نو پتہ ہوندے کسی دا بیٹا یا بیٹی جوان ہو جائے، او دا والدین، او دی ماں، او دا باپ، او دا ماما، چاچا، نانکے، داد کے جڑے نے او دے واسطے رشتہ تلاش کر دے نے۔ میرا بیٹا جوان ہو گئی ہے، میری بیٹی جوان ہو گئی ہے، میں اپنی بیٹی واسطے، اپنے بیٹے واسطے رشتہ تلاش کرنا ہے۔ تو میرا نبی بھی جوان ہو گئی ہے، ہن میرے نبی دا رشتہ تلاش کون کرے گا؟ آئیے میری بات دی طرف توجہ کرے آجے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام بھی جوان ہو گئے نے، تیرا بیٹا جوان ہووے، تو اپنے بیٹے دا رشتہ تلاش کرنا ہے۔ تیری بیٹی جوان ہووے، بیٹی دی ماں رشتہ تلاش کر دیئے۔ لوگوں میرا نبی تو اووے جنہ دا سر تے نہ باپ موجود ہے، جنہ دی سر تے نہ ماں موجود ہے۔ میرے نبی دی محبت کرنے والی ماں بھی موجود کوئی نہیں، میرے نبی نہ پیار تے شفقت کرنے والا باپ بھی موجود کوئی نہیں۔ اللہ سونے آئے کون ہے ہن نبی دا رشتہ تلاش کرنے والا؟ کون نبی دا رشتہ تلاش کرے گا؟ فرمایا علم یجد کا یتیم فآوا، وہاں میں قربان جاواں۔ اللہ فرماندے نے میرے محبوب سونیا تینوں پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، اے میرے محبوب سونیا تینوں غمگین ہون دیاں لوڑاں کوئی نہیں۔ پھر کی ہویا جے تیرا باپ موجود نہیں؟ پھر کی ہویا جے تیری ماں موجود نہیں؟ میں عرشاں والا رب خود تیرے رشتے دا انتخاب کراں گا۔ اللہ اللہ، پھر کیسا انتخاب کیتا ہے؟ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، آمینہ دے لال علیہ السلام اپنے حجرے دے اندر بیٹھے نے، کول اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرمانے۔ حضرت آقا فرماندے نے عائشہ ایک دن نہ میرے کول جبریل آیا ہے، جبریل دے ہاتھ دے اندر ایک ریشمی رومال ہے، ایک جنت دا رومال ہے۔ جبریل نے ہاتھ دی اندر پکڑی ہے تے میرے کول آ گیا۔ میں پوچھیا جبریل آ تیرے ہاتھ دی اندر کی ہے؟ جبریل نے انجو رومال کھولی ہے، جبریل نے انجو غلاف کھولی ہے۔ عائشہ اس جنتی رومال دے اندروں مینوں تیری تصویر نظر آئی ہے۔ اللہ اللہ، کون اماں جی عائشہ ہے؟ فرمایا عائشہ دوسرا دن پھر ہویا ہے، جبریل پھر میرے کول آیا ہے، اسی طرح ہاتھ دی اندر جنتی رومال ہے، ریشمی رومال ہے، میرے کول لے کے آیا ہے۔ میں پھر پوچھیا جبریل اس رومال دے اندر کی ہے؟ اس ریشمی رومال دے اندر کی ہے؟ تے جبریل نے جو غلاف کھولی ہے اس رومال نو کھولے آئے، پھر تصویر نظر آئی ہے تے عائشہ مینوں تیری نظر آئی ہے۔ تے جبریل نالی کہن لگا محبوب سونے آئے، اے عائشہ ایسی پاک ہستی رب نے بنا دیتی ہے، دنیا اندر بھی تواڈی بیوی ہوے گی تے آخرت دی اندر بھی تواڈی۔ اللہ اکبر، دنیا اندر بھی بیوی تے آخرت اندر بھی بیوی ہووے نبی دی بیوی۔ توجہ کرے جو میری بات دی طرف، مینوں گل یاد آئی پیارے عمر فاروق دی، کہنے لگے محبوب سونیا
تیرے چہرے تے تے رب مکھی نہیں بہن دیندا تے مینوں اے دس محبوب سونیا تینوں بری عورت میرا رب کس طرح دے دے گا؟ تو اس اماں جی عائشہ دے بارے اعتراض کرنا ہے؟ او اماں جی عائشہ خدا دی قسم کھا کے آنا اس امت دے اوپر اماں جی عائشہ دے اتنے احسان نے اگر انسان گننا چاہے تو گن نہیں سکدا۔ اٹھاؤ احادیث دیاں کتاباں، قرآن اٹھاؤ، 18 آیتاں دی اندر تینوں اماں جی عائشہ نظر آن گیاں۔ اٹھاؤ احادیث دیاں کتاباں، 2211 احادیث دی اندر تینوں اماں جی عائشہ نظر آن گیاں۔ اٹھاؤ بخاری شریف دے اندر میری اماں جی عائشہ تینوں 54 حدیث دی اندر نظر آن گیاں۔ مسلم دی اندر 68 حدیثاں ایسیاں نے جدی اندر تینوں اماں جی عائشہ صدیقہ نظر آن گیاں۔ لوگوں کتھوں کتھوں نکالو گے اماں جی عائشہ نو؟ میں مننا تو اپنے فلیکساں چو نکال دے گا اماں جی عائشہ نو، اپنے بینرہ چو نکال دے گا اماں جی عائشہ نو، اپنی ولولہ انگیز تقریرہ چو نکال دے گا، اپنی مجلسہ چو اماں جی عائشہ نو نکال دے گا۔ نہ تیرے چ ہمت ہے کہ تو اماں جی عائشہ نو قرآن چو کڈ سکے، نہ تیرے چ ہمت ہے کہ تو اماں جی عائشہ نو حدیثہ چو کڈ سکے، نہ تیرے چ ہمت ہے کہ اماں جی عائشہ نو مدینیوں کڈ سکے تے اہل حدیث دے سینیاں چو کڈ سکے۔ ویسی عظیم ہستی ہے میری نبی دی بیوی، اللہ اکبر کبیرہ، سید عطا اللہ۔ انہاں دے کولوں نہ کسی نے سوال کیتا، شاہ جی ذرا یہ دسو سیدہ عائشہ افضل نے یا سیدہ خدیجہ افضل نے؟ بڑا پیارا جواب دیتا، خدا دی قسمیں کہن لگے او سوال کرنے والے ایتھے بیٹھ میری گل سن، جدو سیدہ خدیجہ دی شادی ہوئی سی نا ادو میرا نبی محمد بن عبداللہ سی، تے جدو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دی شادی آمنہ دے لال ہوئی، آمنہ دے لال دے نال ہوئی، ادو میرا نبی محمد بن عبداللہ نہیں بلکہ محمد الرسول اللہ ہے۔ فیصلہ خود کر کہ کون افضل ہے۔ اسی کسے دی شان دے منکر نہیں، اسی ہر ایک دی شان بیان کرنے ہاں۔ فیصلہ تو کرنا ہے، تو اماں جی عائشہ دے بارے زبان درازی کرنا ہے۔ میں دسنا کون اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا میری اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر تے اترنے والا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ آقا مدینے دے اندر تشریف فرمانے میرے آقا علیہ السلام دے کول جنگ دے وچوں کافی مال غنیمت اکٹھا ہو گیا ہے، کافی مال میرے نبی دے کول آ گیا ہے۔ نبی دیاں بیویاں نے دیکھیا اللہ نے اپنی رحمت دا نزول کر دیتا ہے، اللہ دی رحمت دی اللہ دیاں برکتاں جیڑیاں نے نازل ہو چکیاں نے۔ میرے نبی دیاں ساریاں بیویاں اکٹھیاں ہو کے میرے نبی دے کول آ گیا ہے، آ کے عرضاں کرن لگیاں محبوب سونیا ویکھو نہ رب نے لہراں تے بہراں کر دتیاں نے، محبوب سونیا لوگاں نے اپنے پیارے تے خوبصورت مکان بنا لینے۔ اے میرے محبوب جی او ویکھو نہ کیسر و کسرا دیاں عورتاں انہاں نے ہتھاں دی اندر کنگن پائے ہوئے نے، کناں دی اندر بالیاں پائیاں ہوئیاں نے، سونے تے چاندی دے نال لدیاں پئیاں نے۔ اے میرے محبوب سونے سانو بھی دنیا دی زیب و زینت چاہی دی ہے، سانو بھی سونا تے چاندی چاہی دا ہے، لوگاں دے کول سونا بھی موجود ہے۔ او کیسر و کسرا دیاں عورتاں جیڑیاں نے او کنگن پائی پھر دیاں نے، اسی تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں۔ میرے نبی نے اتنی بات سنیے تے آقا دے چہرے تے غصے دے آثار آ گئے، میرے آقا خاموش ہو گئے، آقا نے کوئی جواب نہیں دیتا ہے۔ اگلا دن پھر ہویا ہے، اے پھر نبی دیاں بیویاں اکٹھیاں ہو کے میرے نبی دے کول آ کے بہ گئیاں، پھر
وہی مطالبہ کیتا ہے تے میرے آقا علیہ السلام نے فرمایا اے میریو بیویو جاؤ چلیاں جاؤ پورا مہینہ میں تواڈے لاگے آنا الہ کر لیا الہ دا مطلب ہے نہ گل نہ بات علیحدہ ہو گئے اللہ اکبر کبیرہ تو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کہندے نے میں نبی دی جدائی دے وچوں 30 دن جڑے نا ہتھاں تے گن گن کے کڈے نے میں سوچ دی نہیں ساڈے 2 دن ہو گئے نے 3 دن ہو گئے نے اج 4 دن ہوئے گئے آقا علیہ السلام ساڈے تو جدا ہوئے نے تے جس وقت 29 دن ہو گئے نا تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے حجرے چو اپنے بالا خانے چو اپنے چوارے چو نیچے اترے تے سدھے گئے نے تے اماں جی عائشہ دے حجرے دے اندر گئے نے میرے آقا بھی اماں جی عائشہ دے نال محبت کردے نے اور دنیا والیاں نو دسیے احمد نہیں میرے نبی علیہ السلام نے سیدہ عائشہ دے کول اپنی زندگی دا آخری وقت گزاری ہے لوگو جس وقت سیدنا آقا علیہ السلام میری اماں جی عائشہ دے کول آئے تو اماں جی عائشہ کہنے لگیاں محبوب سونیا تسی تے 30 دناں دا کیا جے 29 دن ہوئے نے تو اماں جی عائشہ نو میرے آقا فرماندے نے عائشہ چپ کر تینوں نہیں پتا کدی چن 30 دا ہوندا ہے تے کدی چن 29 دا ہوندا ہے عربی مہینہ جڑے وہ کدی 29 دا ہوندا ہے تے کدی 30 دا ہوندا ہے تے میرے آقا علیہ السلام نے سیدہ عائشہ نو پکڑیا تے اپنے سامنے بٹھا لیا آقا فرماندے نے عائشہ ایتھے بیٹھ میں تیرے نال گل کرنا چاہنا ہے میں تینوں قرآن سنانا چاہنا ہے سیدہ عائشہ فرماندیاں نے میں آقا دے سامنے مؤدب ہو کے بیٹھ گئی ہاں تے آقا ہن قرآن دیاں تلاوتاں کر رہے نے فرمایا یا ایوہ النبی قل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا آقا نے انج کر کے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو سامنے بٹھایا آقا فرماندے نے عائشہ اللہ دا پیغام سن لے پھر اپنے گھر اپنی ماں دے کول چلی جاویں او دے نال جا کے مشورہ کر کے آویں اللہ دا پیغام کی ہے اللہ فرماندے نے نبی دیو بیویو اگر تسی چاہندیاں جے تانوں دنیا دی زیب و زینت مل جائے اگر تسی چاہندیاں جے تانوں دنیا دا مال مل جائے اگر تسی چاہندے جے سانو دنیا دا مال و متاع مل جائے رب دا رسول تانوں مال بھی دے دے گا تانوں دولت بھی دے دے گا سونا تے چاندی بھی دے دے گا تانوں زیب و زینت دنیا دی دے دے گا لیکن دے کے پھر میرا نبی تانوں فارغ کر دے گا طلاق دے دے گا عائشہ جا ہن اپنی ماں نہ مشورہ کر رہا دنیا دا مال چاہی دے یا آمینہ دا لال چاہی دے خدا دی قسم کھا کے آنا اتنی بات کیتی نا میرے محبوب نے تو سیدہ عائشہ چیخ اٹھیاں کہن لگیاں محبوب سونیا فیصلہ اللہ دا ہوئے فیصلہ او دے رسول دا ہوئے تا عائشہ اپنی ماں نہ مشورہ کرن جائے عائشہ دا ایمان بچ سکدا محبوب سونیا میرا اعلان سن لو میرا بھی فیصلہ سن لو آقا کہنے لگے عائشہ
تیرا کی فیصلہ ہے؟ آقا سونے مینوں دنیا دا مال نہیں آمینہ دا لال چاہیے. چاہے میرے گھر دے اندر چولہے دے اندر 2 مہینے تک اگ نہ جلے میں برداشت کر لواں گی، لیکن محمد مصطفیٰ دی جدائی نو میں برداشت کر سکدی. آقا جی میرا فیصلہ تے اے جے، باقی اپنی بیویاں نو جا کے پوچھ لو انہاں دا فیصلہ کی ہے. اللہ اکبر کبیرہ. خدا دی قسم کون سیدہ اما جی عائشہ صدیقہ طہرہ رضی اللہ تعالی عنہا، اے اوہی اما جی عائشہ نے جنہ نے میرے نبی دی خلوت نو یاد کیتا، میرے نبی دی جلوت نو یاد کیتا، میرے نبی دے جانے تو بعد میرے نبی دی خلوت نو بیان کیتا، میرے نبی دی جلوت نو بیان کیتا. خدا دی قسم احادیث دیاں کتاباں اٹھاؤ تو انہوں پتہ چلے گا. ایک کنے دسیے کہ عورت دے ایام مخصوص دے اندر کیا عورت جیڑی ہے بیت اللہ دا طواف کر سکتی ہے کہ نہیں؟ ایک کنے دسیا کہ سوائے بیت اللہ دے طواف تو باقی سارا حج کر سکتی ہے. دسن والیاں کون نے؟ ایک کنے دسیا کہ میرا نبی غیب جان دے کہ نہیں جان دا؟ اٹھاؤ احادیث دیاں کتاباں، کون دسن والے نے؟ ایک کنے دسیا طہارت دے مسائل، ایک غسل دے مسائل دسن والیاں کون نے؟ اللہ اکبر کبیرہ. خدا دی قسمیں میرے نبی دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے. اللہ اکبر کبیرہ. ایویں لوگ گز گز لمبیاں زبانہ نکال کے میری اماں جی بارے بکواس کرتے نے. خدا دی قسمی ہے جڑا دور جا رہے ہیں نا، ہائے اللہ، یقین کرو علماء کرام دس کے تھک چکے نے، لیکن اسیاں کئی اکٹھے نہیں ہو رہے. جتنے میرے نبی دے صحابہ نال بغض رکھنے والے، نبی دیاں بیویاں دے نال بغض رکھنے والے سارے یکجا ہو چکے نے، اکٹھے ہو چکے نے. پہلے کدی ہوندا سی کہ پتہ چلدا فلاں بندے نے میرے نبی دے گستاخی کیتی ہے، صحابہ دی گستاخی کیتی ہے. اج دیکھاں تیرے ملک دی اندر کی حالات نے. دن با دن کدی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی شان دے اندر گستاخیاں، کدی سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دی شان دے اندر گستاخی، کدی امہات المومنین دی شان دے اندر گستاخیاں ہو رہی نے. خدا را میں کئی دفعہ کہہ چکیاں، ہر نماز تو بعد جے تسی کچھ نہیں نہ کر سکتے تو ہاتھ چوک کے رب کو دعا کر دیا کرو، اللہ جڑا میرے صدیق دا دشمن ہے اللہ نو تباہ و برباد کر دے. اللہ جڑا میرے نبی دے صحابہ دا دشمن ہے انہوں تباہ و برباد کر دے. انشاءاللہ کل قیامت والے دن تو رب دے ہاں اے جواب دے سکیں گا، اللہ میرے اتنی طاقت نہیں سی کہ میں انہوں دا مقابلہ کر سکاں، لیکن ربا میں تیرے دربار دی اندر آ کے ہاتھ پھیلا کے تیرے اگے دعا کیتی سی. لوگو اٹھو اور اکٹھے ہو جاؤ اور اماں جی عائشہ صدیقہ طہرہ اور میرے نبی دیاں تمام بیویاں دی عزت و عصمت دا دفاع کرو. لوگ میرے نبی دی بیویاں تے کیچڑ اچھال رہے نے. آؤ میں دسنا چاہنا کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب دے سینہ اطہر تے اترنے والا قرآن اس بات دا اعلان کر رہے آئے. اللہ فرمان دینے یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن وَأُسَرِّحْكُنَّ سَرَاحًا جَمِيلًا. آئیے میں اپنی بات نو ذرا اور واضح کرائیں. غزوہ ذات الرقاع، میرے نبی علیہ السلام جدوں بھی کسے نا جنگ تے جاندے
اپنی بیویاں دے درمیان قرا پاندے، جس بیوی دا نام نکلدا نا اس بیوی نو نال لے جاندے۔ اللہ اکبر۔ 2 غزویاں دے وچ اما جی عائشہ دا نام نکلیا ہے، ایک غزوہ ذات الرقاع ہے، ایک غزوہ بنی مستلق۔ یہ 2 غزوے ہیں جنہ دی اندر سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گئیاں نے۔ آؤ میں اپنی بات نو واضح کراں، میرے نبی دے نال جاریاں نے رستے دی اندر ایک جگہ تے پڑاؤ ڈالیا، میرے آقا اپنے خیمے دے اندر نے، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا او بھی اپنے خیمے دے اندر موجود نے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دا ہار گم ہو گیا تے میرے آقا علیہ السلام دے تمام صحابہ انہاں دے وچوں جڑے کچھ پیرا دے رہے نے، کچھ میرے نبی دی بیوی دا ہار تلاش کر رہے نے۔ آقا علیہ السلام اپنے خیمے دی اندر آرام کر رہے نے، کول میرے نبی دی وفادار بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے۔ میرے نبی دے صحابہ ہار تلاش کر رہے نے تے کسے نے گل صدیق نو کہہ دیتی، وے صدیق تیری بیٹی عائشہ دی وجہ تو ویکھنا صحابہ کتنی پریشانی دے اندر نے، او دا ہار گم ہو گئی ہے، وضو کرنے واسطے پانی بھی موجود کوئی نہیں، نماز دا وقت ہو رہی ہے، بس اتنی بات میرے صدیق دے کان دے اندر پہ گئی، نماز دا وقت ہو رہی ہے، اتنی بات سنی ہے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جلدی نہ میرے نبی دے خیمے دے اندر چلے گئے۔ کی دیکھے آقا علیہ السلام آرام کر رہے نے، ستے پہنے، کول سیدہ عائشہ بیٹھیاں ہوئیاں نے تے جا کے سیدہ عائشہ دینج کر کے مکہ ماریا، ہوج ماری، چوکا لایا۔ ایک حدیث دے اندر ہوندہ ہے کہ پیر نہ ٹھوکر ماری، ایک ماری ہے، ایک ہوج ماری، ایک مکہ ماریا، 2 مکے مارے، 3 مکے مارے۔ ادھروں صدیق اپنی بیٹی نو مار رہی ہے، آسمان تے میرے رب دا عرش کمب گیا ہے۔ اللہ فرماندے نے جبریل جی رب جلیل فرمایا جبریل جا جلدی چلا جا، جا جلدی چلا جا۔ جبریل میرے نبی دے کول آئے، آ کے عرضاں کیتیاں محبوب سونیا، اللہ کہہ رہے نے نہ صدیق نو کچھ کہنا ہے نہ صدیقہ نو۔ کون کہہ رہے بولو، کی کہہ رہے کہ نہ صدیق نو کچھ کہنا ہے تو نہ صدیقہ نو کچھ کہنا ہے، تو جڑا صدیق نو کچھ کہے گا او دا انجام پھر دسو کی ہوئے گا، جڑا صدیقہ نو برا کہے گا او دا انجام کی ہوئے گا۔ اللہ دے نبی علیہ السلام نو آ کے جبریل نے کہہ دیتا محبوب سونے آئے، نہ صدیق نو کچھ کہنا ہے نہ صدیقہ نو کچھ کہنا ہے، آج تو بعد میرے رب نے قانون بنا دیتا ہے، اگر پانی نہیں ملے آئے مٹی تے ہاتھ مار کے نماز تو پڑھ لے، قبول عرشاں والا رب کر لے گا۔ اللہ اللہ حضرت آقا فرماندے نے عائشہ جدوں بھی تیرے تے کوئی پریشانی آندی ہے، تیری پریشانی دی وجہ تو رب میری امت آسانیاں کر دیندے نے۔ عائشہ جدوں بھی تو کدی مشکل دی اندر آئی ہے، تیری مشکل دی وجہ تو میرے رب نے میری امت آسانیاں کر دیتیاں نے۔ فرمایا 1.25 لاکھ نبی آئے نے، کسے نبی نو سہولت موجود نہیں کہ مٹی دے نال تیمم کر کے نماز پڑھ لے، اے سہولت امت محمدیہ نو ملی ہے تے اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی وجہ تو ملی ہے۔ آؤ میں اگے اور بات چلاواں، میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے
अपनी बीवियां दे दरमियान बारियां तकसीम कीतियां ने। आ बारी सैयदना हजरत ज़ैनब दी बारी है, आ बारी सैयदा उम्मे सलमा दी है, आ बारी सैयदा सौदा दी है, आ बारी मेरी फलां बीवी दी है, आ बारी मेरी फलां बीवी दी है। इसे तरह एक दिन जेड़ा अल्लाह दे महबूब ने सैयदा आयशा वास्ते खास कीता है। मेरे आका अपनी सारियां बारियां पूरियां करके जिस वक्त सैयदा आयशा रजी अल्लाह तआला अन्हा इन्हां दे घर दे अंदर आंदे, मेरे नबी दे सहाबा नू पता चल जांदा कि आका अलैहिस्सलातु वस्सलाम अम्मा जी आयशा दे घर दे अंदर आ गए ने। ज्यादा तो ज्यादा बढ़ चढ़ के मेरे नबी दे घर तोहफे भेज दे। आका आयशा दे घर आए ने सारे सहाबा, कदी कोई भेज रही है, कदी कोई भेज रहा है, कदी कोई भेज रहा है। तो नबी दियां बीवियां इकट्ठियां होके आ गई, कहन लगियां महबूब जी भला ये केड़ी गल होई, जो साडे को तुसीं हुंदे जे सानू कोई तोहफा ही नहीं भेजदा, लेकिन जो आयशा दे कोल जांदे ने लोग धड़ाधड़ तुहाडे सहाबा तोहफे भेजदे ने। मेरे आका ने जिहड़ा जवाब दिता, आका फरमांदे ने मेरी बीवियो आयशा दे बारे मेरे नाल बात ना करिया करो। जदों मैं तुहाडे बिस्तर ते हुन्ना जिबरील मेरे को कदी नहीं आया, लेकिन जदों मैं सिद्दीका दे बिस्तर ते हुन्ना, सिद्दीक दी बेटी सिद्दीका जिस वक्त मैं ओदे बिस्तर ते हुन्ना, जिबरील कुरान भी लैके आउंदा है ते रब दा सलाम भी लैके आउंदा है। ओदे बारे गल ना करो। सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा खुदा दी कसमें कायनात दियां अजीम औरतां दे विचों सब तो अजीम औरत अगर है मेरी और तेरी अम्मा जी आयशा, बोलो रज़ी अल्लाह तआला। अल्लाह अकबर कबीरा। ग़ज़वा बनी मुस्तलक, मेरे आका जंग ते जा रहे ने, कुरा पाया, अम्मा जी आयशा दा नाम निकल आया। चलदियां आका जंग तो वापस आए। जिस वक्त जंग तो वापस आए ना, तो रस्ते दी अंदर एक जगह ते पड़ाव डालिया। नहीं चलते तो रहन दो कोई ना। एक जगह ते ना पड़ाव डालिया। मेरे नबी ने सहाबा नू हुक्म दिता कि तुसी जरा इत्थे ठहर जाओ, आराम करो। कुछ देर आराम करने तो बाद फिर असी रवानगी तैयार करांगे, रवाना होवांगे। सैयदा आयशा भी बैठ गईयां। फरमाया मैनू ऊंट दे उत्ते ना एक हौदज नुमा, एक छोटा जिहा ना कमरा नुमा वो बनाया हुंदा सी, तो मैं उस हौदज दी अंदर बैठ जांदी। पर आंदी मेरा बिल्कुल जिस्म जिहड़ा सी पतला सी, क्योंकि कम उम्र सी मेरी, छोटी जी उम्र दी अंदर मेरी शादी हो गई। बरीक ते पतला जिस्म मेरा ज्यादा वजन कोई नहीं। ते मेरे और तेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी बीवी सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बयान फरमांदियां ने, असी उस जगह ते पड़ाव डाले आए, कज़ाए हाजत होई है। मैं कज़ाए हाजत वास्ते बाहर निकली, अपने हौदज चो निकल के दूर मैं कज़ाए हाजत वास्ते चले गई। कज़ाए हाजत तो फारग होई, मैं जिस वक्त वापस आन लगी मैं अपने गले नू हाथ लगाया ते मेरा हार गुम हो गया। वो हार मेरा नहीं सी, मेरी भैन अस्मा बिनते अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हा उन्हां दा हार सी। मैं परेशान हो गई, मैं क्या मेरी भैन दा हार गुम हो गया। मैं तलाश करना शुरू कर दिता, तलाश करदियां मैनू काफी टाइम गुजर गया। उधरों मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने हुक्म दे दिता, चलो मेरे सहाबा तैयारी करो, वापस मदीने चलिए। सहाबा ने तैयारी शुरू कर दी है। ओ मेरे नबी दे सहाबा ने हौदज उठाया, उठा के दोबारा उस ऊंटनी ते रख दिता है। इन्हां सहाबा नू भी पता नहीं चलिया कि मेरे नबी दी बीवी अम्मा जी आयशा अंदर मौजूद ने कि नहीं मौजूद है। फरमाया इतना मेरा कम वजन सी, कम उम्र दी वजह दे नाल सारे दे सारे सहाबा रवाना हो गए।
کافی دیر بعد جدو میں واپس آئی ہوں او جگہ دیکھی جتھے اونٹ بیٹھا ہے، اونٹ بیٹھا اٹھئے تے نیچوں میرا ہار مل گیا ہے، لیکن جدو میں دیکھیا اس جگہ تے کوئی بھی نبی دا یار موجود نہیں، کوئی بھی نبی دا صحابی موجود نہیں۔ پریشان ہو گئی ہیں کہ آقا بھی چلے گئے نے، نبی دے صحابہ بھی چلے گئے نے۔ اس جگہ تے بیٹھ گئی ہیں جس جگہ تے اماں جی عائشہ دا ہودج موجود سی۔ کہن لگیاں میرے آقا نو پتا چلے گا، آقا اپنے صحابہ نو بھیج کے ایتھوں ہی مینوں لے لن گے۔ بیٹھیاں بیٹھیاں کافی وقت گزر گیا، لیٹ گئیاں، نیند آ گئی، اپنی اوڑھنی اپنی چادر جڑی ہے اپنے اوپر لے لئی۔ میرے نبی دے ایک صحابی سیدنا صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، انہاں دی ڈیوٹی آمینہ دلال نے لائی ہے کہ تسی قافلے دے پچھوں دوبارہ کافی دیر بعد پھر آنا ہے تاکہ کسے دی کوئی چیز گری ہوئے اٹھا کے واپس مدینے دی اندر لے کے آ جاؤ۔ اللہ اللہ ٹرے آرے نے مہار ہاتھ دی اندر اونٹ پکڑیے، انج کر کے دیکھیا تے نظر آیا کوئی انسان نما چیز ہے تے غور نہ دیکھیا۔ اماں جی عائشہ فرماندیاں نے پردے دے احکام تو پہلے حضرت صفوان نے مینوں دیکھیا سی، اس وجہ تو جلدی دے نال مینوں پہچان لیا، دیکھ کے تے منہ پرا کر کے کہندے نے انا للہ و انا الیہ راجعون۔ اچھی آواز دے نال پڑھیا ہے، اماں جی عائشہ نو ہوش آ گیا ہے، اماں جی عائشہ جاگ پئیاں، جلدی دے نال اپنی اوڑھنی تے دوپٹہ سیدھا کیتا ہے۔ حضرت صفوان نے اونٹ نو نیچے بٹھایا ہے، اماں جی عائشہ اوپر سوار ہو گئی ہیں، مہار پکڑیے تے ٹرے جا رہے نے۔ اماں جی عائشہ کہندیاں نے مینوں میرے رب دی قسم ہے جاندیاں جاندیاں نہ صفوان نے میرے نہ کوئی گل کیتی ہے نہ میں صفوان دے نال کوئی گل کیتی ہے، لیکن صفوان دی زبان تے اے ہوئی کلمات سن انا للہ و انا الیہ راجعون۔ تھوڑی ہی دیر بعد قافلے دے نال جا کے رل گئے، مدینے دے اندر لوگ موجود نے۔ جس وقت اماں جی عائشہ اونٹ تو اتر رہیاں نے، او منافقاں دا سردار عبداللہ بن ابی نے دیکھیا، کہن لگا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے کہندا اے عائشہ جیڑی صفوان دے نال واپس کلیاں پیچھے آ رہی ہے، اے ضرور کوئی نہ کوئی بات ہے۔ مدینے دی اندر اماں جی عائشہ تے بہتان بازیاں شروع کر دیتیاں، اماں جی عائشہ تے الزام لگانا شروع کر دیتا۔ سیدہ عائشہ فرماندیاں نے میں اپنے ہودج دے اندر بیٹھ گئی، جلدی نہ اپنے گھر دے اندر گئی، تھکاوٹ دی وجہ تو مینوں سخت جڑا بخار ہو گیا، بخار دی وجہ تو کافی دیر میں بستر تے رہی ہاں، مینوں نہیں پتا مدینے دی اندر کی طوفان برپا ہوئے ہے۔ کافی دن بعد میں مشتہ دے نال میں انج کر کے قضائے حاجت واسطے نکلی ہاں، قضائے حاجت تو واپس آ رہی ہیں، رستے دی اندر مشتہ دو ٹھوکر لگی ہے، گر گئی ہے تے مشتہ کہن لگی وے مشتہ تو ہلاک ہو جائے، تو برباد ہو جائے، مشتاہ تیرا ککھ نہ روے۔ اتنی بات کیتی ہے جناب سیدہ عائشہ دے سامنے۔ اماں جی عائشہ کہن لگیاں مشتاہ کیوں مشتاہ نو تو برا کہہ رہی ہے، اے انہاں دا بیٹا ہے، ماں اپنے بیٹے دے بارے اس طرح دے الفاظ کہہ رہی ہے۔ تے سیدہ عائشہ کہندیاں نے مشتاہ تینوں پتہ ہے نا مشتاہ اوے جن نے میرے نبی دے نال بدر دی اندر شرکت کیتی ہے تے بدری صحابی نو تے میرے رب نے معاف کر دیتا ہے، بس اتنی بات کرم دی دیر ہے۔ مشتاہ کہن لگی عائشہ تو انی بھولی ہوئے گی مینوں نہیں سی پتا۔ عائشہ کیا تینوں نہیں پتا مدینے دی اندر کی قیامت برپا ہو چکی ہے؟ سیدہ عائشہ کہن لگی مینوں تے کسے بات دی خبر کوئی نہیں،
کہن لگے عبداللہ بن ابی جڑا منافق ہے اور او دے چیلیاں نے اے عائشہ تیرے تے صفوان دے متعلق بہتان بازیاں کر کر کے تینوں پورے مدینے دی اندر جڑا ہے تیرے سے اعلان نو سریام کر دیتا ہے، بس اتنی بات کرن دی دیر ہے اما جی عائشہ فرماندیاں نے میرے پیراں نیچوں زمین نکل گئی، میں پتہ نہیں کس طرح اپنے گھر دے اندر پہنچیاں، گھر جا کے میری طبیعت اور زیادہ خراب ہو گئی، اگے جس وقت میں بیمار ہوندی آقا میرے کول آ کے بیٹھ جاندے، کہنے لگے عائشہ تیرا کی حال ہے، محبت بھریاں باتاں کر دے، لیکن اس دفعہ میرے محبوب نے دور ہی پوچھے عائشہ تیرا کی حال ہے؟ عائشہ کہنے لگی محبوب سونیا میں ٹھیک ہاں، ایک تواڈے کولوں اجازت لینا چاہنی ہاں۔ آقا علیہ السلام جی مینوں اجازت دیو میں اپنی ماں دی کول جانا چاہنی ہاں۔ میرے آقا اگے جلدی کیتیاں اجازت نہیں سی دیندے، اس وقت میرے آقا بھی پریشان نے، آقا نو تے ساری بات دا پتہ سی نا کہ مدینے دی اندر کی طوفان برپا ہویا میری عائشہ دا۔ آقا فرماندے نے جا عائشہ اپنی ماں دے گھر چلی جا۔ اما جی عائشہ فرماندیاں نے میں بڑی مشکل دے نال اپنے باپ ابو بکر دے گھر دے اندر پہنچیاں، گھر جا کے میں باپ دے سینے دے نال لگ گئی، او تھیاں والیو تھیاں نو کوئی پریشانی آ جائے، تھیاں نو کوئی تکلیف آ جائے تے تھیاں اپنے ماپیاں دے کول جایا کر دیاں نے، اونا تھیاں نو جا کے پوچھو جنہ دے ماپے سر تے موجود کوئی نہیں۔ خدا دی قسم سیدہ عائشہ فرماندیاں نے میں اپنے بابا دے سینے دے نال لگ کے زاروں کی تار رونا شروع کر دیتا، پھر میری اماں آ گئی، میں اپنی ماں دے سینے دے نال لگ گئی، ماں منو حوصلہ دے رہی ہے بیٹا پریشان نہ ہو، اللہ ضرور ضرور مددہ کرے گا۔ ادھروں میرے آقا بھی پریشان نے، آقا بھی دن بھی روندے نے رات بھی روندے نے، صحابہ بیان فرماندے نے میرے نبی علیہ السلام رو رو کے اکھاں دی اندر سوزش آ گئی ہے، انج اپنے گھروں نکلے نہیں تے جا کے مسجد نبوی دے اندر بیٹھ گئے کہ شاید کوئی آوے جڑا میں محمد نو اس بات دا دلاسا دے دوے۔ میرے نبی دا آزاد کردہ غلام سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آئے نے تے میرے محبوب کہن لگے زید مینوں دسنا میری عائشہ دے متعلق تیرا کی خیال ہے؟ زید کہن لگے محبوب سونیا اے میرے محبوب جی مینوں تے عائشہ دے اندر کوئی ایسا نقص نظر نہیں آیا، میرے نبی دی بی بی دی خادمہ اما جی عائشہ دی خادمہ بریرہ نو بلایا، انہوں پوچھیا انہوں نے بھی یہ ہوئی جواب دیتا، پھر حضرت علی آئے نے جناب علی نو پوچھیا گیا علی تو دسنا تیرا میری عائشہ دے بارے کی خیال ہے؟ حضرت علی کہن لگے محبوب سونیا اللہ دے نبی جی تو انو پلا کوئی کمی ہے کوئی تھوڑ ہے، تسی انج کرو ہور شادی کر لو ہور نکاح کر لو۔ میرے آقا خاموش ہو گئے، پھر نظرہ پہیاں کہ ایسی شخصیت دے چہرے تے جنہوں جرنیل اسلام کہندے نے امیر المومنین کہندے نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، انہاں دے چہرے تے میرے آقا دیاں نظرہ پئیاں، میرے آقا نے عمر نو بلایا، آقا کہن لگے عمر مینوں تو دسنا میری عائشہ دے متعلق تیرا کی خیال ہے؟ انج نال تلوار لگائی ہے، تلوار دی مٹھ تے ہاتھ رکھی ہے، کہن لگے محبوب سونیا میں بہتیاں گلاں نہیں کرنیاں، مینوں اکو گل دا جواب دیا جے، مینوں اے دسو نا تواڈا نکاح عائشہ دے نال کنے بڑھایا ہے؟ تے میرے محبوب دیاں بھی اکھیاں ڈول پئیاں، آقا کہندے نے عمر تینوں تے پتہ یہ نا عائشہ دی تصویر مینوں جنت دی اندروں 2 ٹائم آندی رہی ہے، میرا نکاح عائشہ نال میرے رب نے پڑھایا ہے، تو پھر انج کر کے تلوار میان چو نکالی ہے
تے چھلک کے آنسو نکل آئے پیارے فاروق دے. کہن لگے محبوب سونیا خبردار جیڑا میری اما جی دے بارے کوئی غلط الفاظ نکالے میں اودی گردن تن تو جدا کر دیاں گا. محبوب سونیا او سونا رب جیڑا ہے تو اڈے تے مکھی نہیں بہن دیندا تو اڈے بستر تے بری عورت نو کس طرح آن دے گا. اللہ اکبر کبیرہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی چ اٹھے سدھے سیدنا ابو بکر صدیق دے گھر دے اندر چلے گئے. سیدہ عائشہ اندر نے جناب ابو بکر صدیق بھی آئے. حضرت ابو بکر صدیق دی بیوی وہ بھی آئیاں تے آقا فرماندے نے ابو بکر عائشہ نو میرے کول بولا. حضرت عائشہ فرماندی نے میرے گھر دے سین دے اندر نا 2 چارپائیاں پئیاں نے. ایک چارپائی تے آمنہ دے لال دے سامنے میں بیٹھ گئی تے ایک چارپائی تے میرے محبوب بیٹھ گئے. تے آقا بڑے پیار نہ کہندے نے عائشہ جے تیرے کولوں غلطیاں ہو گئیاں نے تو رب کولوں معافی منگ لے میرا رب معاف کرنے والا ہے. اما جی عائشہ کہندیاں نے محبوب دے اتنے الفاظ کہن دی دیر ہے مینوں تے انج ہویا میرے جسم چو جان نکل گئی. فرمایا محبوب جی لوگ تے گلاں کر دئی سن آقا جی تسی تے نہ کرو. اما جی عائشہ زارو کی تار رونا شروع ہو گئیاں. چھوٹی عمر تے بولیا نہیں جا رہا پریشانی دی وجہ تو اپنے بابا ابو بکر نو کہن لگیاں ابو جی تسی میرے متعلق محبوب دے نال گل کرو. پیارے صدیق نے بھی ہاتھ اٹھا لے کہن لگے بیٹا میں نبی دے سامنے بول نہیں سکدا. اپنی اما نو آکھیا اما جی تسی گل کرو نا تسی میرے متعلق آکھو. فرمایا بیٹا میں بھی کچھ نہیں کر سکدی. اما جی عائشہ کہن لگیاں محبوب جی اگر میں کہاں کہ میں بری حرکت جڑی انہاں لوگاں نے پھیلائی ہے میں نہیں کیتی لوگ نہیں منن گے. مینوں رب تے یقین ہے کہ میرا رب جیڑا ہے میریاں ضرور مدداں کرے گا. اے محبوب سونیا میرا حال تے او ایوب حضرت یعقوب علیہ السلام جیسے جنہاں نے آکھیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. اللہ اتنی بات کیتی ہے تے اما جی عائشہ اٹھ کے اندر چلے گئیاں. محبوب پریشان ہے کی ہویا. اچانک میرے نبی دا چہرہ جھک گیا پیشانی تے پسینے دے جتنے قطرے آنے شروع ہو گئے. لکڑی دی چارپائی تے بیٹھے نے تے چارپائی چو چڑ دیاں آوازاں آنیاں شروع ہو گئیاں. اما جی کہندے نے مینوں پتہ چل گیا وحی دا نزول ہونا شروع ہو گیا. آسمان تو رب دا پیغام آ رہی ہے. کہن لگیاں میں بڑی خوش ہوئی کہ اللہ ہن میری لوگاں نو دس دے گا کہ عائشہ پاک ہے عائشہ دا کوئی گناہ نہیں. لیکن مینوں امید نہیں سی. جس وقت وہی ختم ہوئی نا تو میرے محبوب فرماندے نے ابشری عائشہ تینو مبارکہ ہون. ابشری عائشہ تینو مبارکہ ہون. اللہ نے تیری برات دے اندر قرآن دیاں 18 آیتاں میرے سینے تے نازل کر دتیاں نے. اے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا جنہ نہ محبت کر دے خود رحمان کر دے. اور سیدہ مریم سلام اللہ علیہا انہاں تے تومت لگی نا تو بچہ بولیا چھوٹا جیا کہ میری ماں پاک نبی یوسف تے تومت لگی تے بچے نے گواہی دیتی. اے اماں جی عائشہ میں تہاڈی عظمت تو قربان جاواں تہاڈی صفائی واسطے کوئی بچہ نہیں بولیا خود عرشاں والا رب رحمان بولیا ہے. اللہ دے کولو دعا ہے اللہ جو سنیا جو سنایا ہے میرے سمیت سانو سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.